الحمد لله رب العالمين والهيبة والثناء خالق الأرض والسماء مالك يوم الحشر والجزاء عالم ما كان وما يكون نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ولا ضد له ولا ولد له ولا ولده ولد جلد جسدا وليس له ولا جسيم جسم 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 لا ولا قسيم قسم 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 لا ولا فريق فرق فرق لا ولا مسيل مثلا مسال لا ونشهد أن لا إله إلا الله وأن ربوبيته وملوكيته وملكه وملكه والشمس والقمر والأرض والسماء وحده لا شريك له ونشهد أن سيدنا وسيدا ساداتنا وسيدا جماعتنا ونورنا ونور ديننا ونور دنيانا ونور صدورنا ونور قبورنا وجميلنا واجملنا وكريمنا واكرمنا ورفيقنا وارفقنا وشفيعنا واشفقنا وغوثنا وغياثنا ومغيثنا وملجانا ومأوانا ومولانا محمد صلی علی محمد وآل محمد صلی علی آل محمد صلی علی آل محمد صلی علی جفون جفن عثمان بن عفان محمد وعلی آلہ وآل بیتہ وأولیاء امتہ وعلماء اہل سنتہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين الرؤوف الرحيم يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا إنني في بحر غم مغرق خذ يدي سهل لنا أشقالنا تقبلني بلا تردد سؤالي أغثني سيدي انظر بحالي يا سيد الشيخ عبد القادر جيلاني شيئا الله أغثني وامددني في سبيل الله إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما درود پاک سرکار دی بارگاہ جواب آواز بلند پیش کر لو الصلاة من کو ریکارڈ کرنی شیر اچھا گلے گلے الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ واصحابکہ یا جد الحسن والحسین وکھن یار سخاواں مولا حسن دیاں وکھنے یار سخاواں مولا حسن دیاں اچھیاں نے یار عطاواں مولا حسن دیاں وکھنے یار سخاواں مولا حسن دیاں اچھیاں نے یار عطاواں مولا حسن دیاں زلفاں چہرہ سینہ باغ محمد دے
زلفاں چہرہ سینہ وانگ محمد دے زلفاں چہرہ سینہ وانگ محمد دے نانے وانگ اداواں مولا حسن دیاں زلفاں چہرہ سینہ وانگ محمد دے زلفاں چہرہ سینہ وانگ محمد دے نانے وانگ اداواں مولا حسن دیاں جے چاہندے ہو امن ہووے وچ دنیا دے جے چاہندے ہو امن ہووے وچ دنیا دے جے چاہندے ہو امن ہووے وچ دنیا دے پھر من لو پاک سلاواں مولا حسن دیاں جے چاہندے ہو امن ہووے وچ دنیا دے من لو پھر سلاواں مولا حسن دیاں وکھنے یار سکھاواں مولا حسن دیاں اچیاں نے یار عطاواں مولا حسن دیاں سکھ دی نیندر پھر حسین نو آ جاسی سکھ دی نیندر پھر حسین نو آ جاسی سکھ دی نیندر پھر حسین نو آ جاسی تکیا بنن جباواں مولا حسن دیاں سکھ دی نیندر پھر حسین نو آ جاسی تکیا بنن جباواں مولا حسن دیاں کربل دے وچ جسم تے ہے سی قاسم دا کربل دے وچ جسم تے ہے سی قاسم دا کربل دے وچ جسم تے ہے سی قاسم دا پر سن اس وچ ساواں مولا حسن دیاں کربل وچ جسم تے ہے سی قاسم دا پر سن اس وچ ساواں مولا وکھنے یار سخاواں مولا حسن دیاں اچیاں نے یار عطاواں مولا حسن دیاں اللہ تعالیٰ دی حمد و ثنا آقا کل مولا کل ختم رسول تاجدار کائنات شب اسرا دے دولہ حامیم دے کنڈلاں والے یاسین دیا سیرے والے آقا مدینے والے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی ذات والا صفات بے حد و بے پناہ درود و سلام دا نظرانہ عقیدت پیش کرن تو بعد احباب زیبہ کار ربیع النور شریف دا مہینہ جاری و ساری ہے بڑی خوشی دی گل ہے کہ مالک کائنات نے یہ مہینہ سانو پھر ویکھنا نصیب فرمایا کیونکہ اس مہینے دا صدقہ ہی تے ساری کائنات نو معرض وجود دے اندر لے آن دا مالک سبب پیدا فرمایا سی اور اس مہینے دے اندر مالک کائنات نے اپنے پیارے محبوب پاک صلی اللہ علیہ وسلم نو دنیا دے اندر جلوہ گر فرمایا سی تے موضوع دے حوالے دے نال تے گل ہے کہ حضرت امام علی مقام جناب امام حسن دی چلنی ہے کیونکہ دو روایتاں نے ایک 28 سفر یا ایک 5 ربیع النور شریف آپ دی شہادت ہے تے مناسب سمجھیا کہ آپ دا بھی ذکر خیر ہو جائے تے سرکار دو عالم مدینے والے مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وبارک وسلم دی بھی صفت و ثنا ہو جائے انشاءاللہ وہ تے نظام چلدا ہی رہندا ہے لیکن اے موقع کتے کتے ملدے نے تاکہ اویئرنس ہو جائے انہاں دی شان دے اندر کچھ معروضات جناب جڑیاں پیش کرنیاں نے انشاءاللہ جناب دے گوش گزار کر دیاں گے تاکہ پتہ چلے کہ جیویں نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم عظمتاں والے شانہ والے مقام والے رفتاں والے
عظمتاں والے شانہ والے نے، اسی طرح سرکار دو عالم دا گھرانہ بھی شان والا ہے۔ اے شک ہی کوئی نہیں، گنجائش ہی کوئی نہیں کہ کریم آقا علیہ الصلوۃ والسلام دی عظمت و شان رب العالمین نے قرآن کے اندر بیان فرمائی ہے، تے اسے قرآن کے اندر اپنے مصطفیٰ کریم دی آل دا بھی ذکر کیتا ہے، اپنے کریم آقا دے صحاب دا بھی ذکر کیتا ہے، حضور دی ازواج دا بھی ذکر کیتا ہے، آقا علیہ الصلوۃ والسلام دے ہر یار دا ذکر فردن اسی انشاءاللہ سنتے رہنے ہیں۔ لیکن کافی عرصے تو بعد آج یہ موقع ملیا ہے، حضرت امام علی مقام سیدہ شباب اہل جنہ جنہ دے متعلق میرے سرکار نے فرمایا سی اے پتر میرا سردار ہے۔ حضرت امام حسن مجتبیٰ علیہ السلام آپ دی بارگالیہ کے اندر چند ایک معروضات پیش کرنے نے، لیکن صرف ایک کوئی روایت سماعت فرما لو۔ ربیع النور شریف دا مہینہ ہے، حضرت امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ جنہاں نے 75 مرتبہ جاگ دیاں ہویاں انہاں سر دیاں اکھاں دے نال مصطفیٰ نو ویکھیا ہے۔ یار کوئی ایک واری ویکھ لوے، ایک واری ویکھ لوے تے دے بارے نیارے ہو جاندے نے جن نے 75 مرتبہ مصطفیٰ نو ویکھیا ہوئے۔ کڈیاں بختاں والیاں گلاں نے، کڈیاں برکتاں والیاں گلاں نے۔ اور میں غالباً ایک جمعۃ المبارک دے اندر عرض کیتا سی کہ اے سعادت آپ نو ملی کیوں؟ سوچن والی گل تے ہے، بڑے بڑے بزرگ گزرے نے تے اے سعادتاں حضور اے امام جلال الدین سیوطی دے حصے دے وچ کیوں آئی کہ 75 مرتبہ سرکار نے اپنی زیارت و مشرف فرمایا ہے؟ تے اے سوال آپ نے پوچھیا گیا کہ حضور اے معاملہ کی ہے، کیویں اے نظام تسی پا لیا، کیویں جناب ایڈیاں نعمتاں پا لیاں؟ تے آپ نے فرمایا میں 5 کتاباں ایسیاں لکھیاں نے جیڑیاں مصطفیٰ کریم دے والدین دی عظمت تے شان ظاہر کر دیاں نے۔ یار پتہ چلیا جے سرکار دے ماپیاں دی عظمت عزت تے قدر ہوئے جنہ شان کتاباں دے اندر انہاں دی عظمت لکھی جاوے تے مصطفیٰ دیدار نصیب فرماؤندے نے، تے سوچو پھر جے آپ دے ماپیاں دی عزت کرنے والا ہوئے، حضور دی عزت کرنے والا ہوئے، حضور دے بچیاں دی عزت کرنے والا ہوئے، حضور دے یاراں دی عزت کرنے والا ہوئے، اولیاء اللہ دی عزت کرنے والا ہوئے، پھر اودا کی مقام ہوئے گا؟ بڑیاں سعادت والیاں گلاں نے۔ دعا کرو مالک سانو ویکھنیاں کرنیاں تے ہنڈاونیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ دی بارگاہ وچ دعا ہے مالک کائنات حضور نبی پاک دا صدقہ سانو سچی پکی غلامی اور عشق عطا فرمائے۔ جڑی روایت پیش کرن لگا روایت سن لو، حضرت امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ کیونکہ حضور دا میلاد پاک آن والا ہے تے آپ نے فرمایا جتھے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے ولادت دا تذکرہ ہوئے، سرکار دے میلاد دا تذکرہ ہوئے، آپ فرماؤندے نے اس جگہ دے اوپر پورا سال رب دی رحمت دا نزول برسدا رہندا ہے۔ کڈیاں عظمتاں نے یار، جتھے ذکر کیتا جائے تے کوئی مشکل نہیں، کوئی ایڈی وڈی محفل دا انتظام نہیں تے کوئی گل نہیں۔ یار گھر دے اندر بچے ہے، گھر دے اندر میاں بیوی آپس کے اندر بیٹھ کے سرکار دے اوپر جناب درود پاک پڑھ لین، تلاوت قرآن پاک کر لین، سرکار دیاں صفتاں ثناواں بیان کر لین تے دعا منگ لین، تے بھی تے سرکار دا میلاد ہی ہے نا یار۔ سرکار دی آمد دے تذکرے کرنا، اے مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی ولادت دے تذکرے کرنا، سرکار دی صفت و ثنا بیان کرنا، میرے آقا دی ولادت دے تذکرے کرنا، یار جتھے کیتے جاندے نے اوتھے سارا سال عبادت دے اوتھے رحمت دا نزول ہوندا ہے۔ بلکہ چھوٹی جی مثال پیش کرن لگا، رب العالمین نے فرمایا وَاتَّخِذُوا مِن مُقَامِ ابراہیم مصلی، رب نے فرمایا جتھے ابراہیم دے قدم لگے نے اس جگہ نو مصلی بنا لو، اوتھے نماز پڑھو۔ کوئی حاجی حج کرن جاوے سارے رکان تو جناب پورے کر لوے لیکن اوتھے نماز نہ پڑھے تے کی ہوئے گا؟ او دی جناب حج قابل قبول نہیں، او دا عمرہ قابل قبول نہیں۔ میں کہ یا اللہ ابراہیم دے قدم تے ہور بھی جگہ تے لگے نے لیکن ایتھے ہی کیوں؟ رب العالمین نے فرمایا اس واسطے وَاتَّخِذُوا مِن مَقَامِ ابراہیم مصلی، جدوں ابراہیم اگ دے اندر گیا انہیں کچھ نہیں منگیا، ابراہیم نے پتر دے گلے تے چھری چلائی کچھ نہیں منگیا، ابراہیم نے اپنا شہر چھڈیا میرے کہن دے اوپر انہیں کچھ نہیں منگیا، ابراہیم نے اپنے پتر نو جناب خانہ کعبہ دے کول چھڈیا جتھے ہلے بنیا نہیں سی، قبیلہ بنی جرہم جتھے آباد ہویا ہے حجاز مقدس دے اندر چھڈیا، ابراہیم نے کچھ نہیں منگیا، ساری زندگی وہ کو امتحان ہی لینا رہا انہیں کچھ نہیں منگیا۔ جدو کعبہ بنا لیا تے کعبہ بنا کے رب نے آخیا ابراہیم مانگ لے کچھ، اسماعیل دا مانی سن لے، آپ نے کعبہ بنایا تے آواز ماری اسماعیل ابا جی حکم ہوئے تو رب نے فرمایا کی آخنا ہے ابراہیم کی منگنا ہے؟ یا اللہ منگنا کی ہے؟ تیری مزدوری کی دی ہے۔ میں کہ رب دے کولوں کچھ منگ لئیے، رب نے فرمایا ابراہیم مانگ کی
کی منگنا ہے؟ یا اللہ جدوں تو لے کے جدوں جمعیا سی ادوں تو لے کے ہن تک سارا کچھ قربان کیتا، میں کچھ نہیں منگیا، یا اللہ جے میں منگا تو دے گا؟ رب نے فرمایا میں رب العالمین ہاں، میں کائنات کا مالک و مختار ہاں، منگنا تیرا کام ہے، عطا کرنا میرا کام ہے۔ منگنا تیرا کام ہے، عطا کرنا میرا کام ہے۔ ہن مسلمانہ جاگ کے جملہ سنی، وَاتَّخِذُوا مِن مَقَامِ إِبْرَاهِيمَ مُصَلَّى، جتھے ابراہیم دے قدم لگے اوتھے مصلی بناؤ۔ تے میری دلیل ہے ابراہیم دے قدم صرف اس پتھر تے نہیں لگے، اور بھی جگہ تے لگے نے، لیکن اوتھے کیوں؟ جدوں اوتھے کھڑے ہو کے خانہ کعبہ بنایا اس پتھر تے کھڑے ہو کے تے ہاتھ اٹھا کے دعاواں منگیاں، یا اللہ ربنا وابعث فیہم رسولا، مولا اس رسول دا جدا وعدہ لے آئے، وَإِذَا خَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ، مولا جڑے وعدے لینے نا اس رسول دے اس پتر دی اولاد دے اندر پیدا فرما دے۔ یا اللہ جڑے وعدے کیتے نے اے دے اندر پیدا فرما دے۔ یار پتہ چلیا اس پتھر نو جناب مصلی بناؤن دی جڑی ریزن ہے نا وہ اے وے کہ اس پتھر دے اوپر کھڑے ہو کے ابراہیم نے مصطفیٰ دی ولادت دا ذکر کیتا ہے، حضور دی آمد دا ذکر کیتا ہے۔ رب نے فرمایا مینوں رب کے نہیں آکھنا ہے جتھے میرے مصطفیٰ کریم دی آمد دا ذکر ہوئے اس پتھر تے جے مولوی کو سجدے نہ کراواں تے مینوں رب کے نہیں آکھنا ہے، مینوں رب کے نہیں آکھنا ہے۔ برحال اے سرکار دی آمد دا ذکر ضمناً ہو گیا، لیکن چونکہ موضوع حضرت امام علی مقام جناب امام حسن ہے تے سرکار دا بھی ذکر ہو گیا نسبت دے نال تے آپ دا ذکر بھی چھیڑ لینے ہاں۔ میری اے دونے شہزادے میری مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے مشابہ نے۔ حضرت امام حسن سر تو لے کے ناف تک تے امام حسین ناف تو لے کے پیراں تک، کدی سوچیا ہے یہ کیوں ہویا ہے؟ یہ بھی تو ہو سکتا سی نا ایک حصہ ادھا ایک شہزادے دے نسبت ہو جاندہ، دوسرا ادھا حصہ دوسرے جناب مشابہ ہو جاندہ، لیکن امام حسن چونکہ سر تو لے کے ناف تک زیادہ حصہ جیڑا ہے سرکار دے مشابہ، تے امام حسین ناف تو لے کے قدمین مبارک تک۔ جے مسلمانہ سینے عشق نہ اہل بیت دا، اج میں جملہ دین لگا اے گلاں بھی انہاں کو ملدیاں نے جڑے جنہاں تے عطا کوئی ہوے تے سندا بھی ہوے جڑے مصطفیٰ کریم نے اے توفیق بخشی ہوے۔ حضور نبی پاک نے فرمایا سی کہ میرا ایک پتر سردار ہے، امام حسن کی ہے سردار، تے سرداری واسطے پگ سر تے بنی جاندی ہے، دل دے نال فیصلے ہوندے نے۔ تے امام حسن پاک نو سرکار نے سر تو لے کے ناف تک اس واسطے فرمایا کہ مصطفیٰ نے اپنی پگ دا سہرا جڑا امام حسن دے سر دے اوپر بنیا ہے، اس واسطے ناف تو لے کے سر تک امام حسن پاک مصطفیٰ دے مشابہ نے، ناف تو لے کے قدمین شریف تک امام حسین مشابہ نے۔ میں کہ مولا ایک کے اندر کی ریزن ہے، فرمایا کہ وہ ناف تو لے کے سر تک آکھیا سی انہیں اپنے نانے دی پگ دی لاج نبھا کے امت کے اندر اتحاد پیدا کر کے اپنی سرداری قربان کر کے دسیا لوگو اسی سرداریاں تے سلطنت دے محتاج نہیں، سلطنت قربان بھی کر دیے کہ تاوی سردار رہنے ہاں۔ تے دوجا شہزادہ ناف تو لے کے قدمین شریف۔ اچھا میں روایتاں پڑھدا نا ایک میں غور طلب کیتی کہ بخاری شریف دے اندر بھی روایتاں نے اور بھی کتاباں دے اندر نے کہ سرکار نے جدوں بھی امام حسن پاک نو چکیا نا کسی نہ کسی نے تعریف کیتی ہے کہ حضور سوار کڈا سوہنا ہے، تے سرکار نے فرمایا سواری کڈی سونی ہے۔ تے ایک چلدا میں ایک نا عام جی کتاب چ ایک روایت پڑھی کہ سرکار نے امام حسین پاک نو کندھیاں تے سوار کیتا تے سرکار نے امام پاک دے قدم پھڑے تے امام پاک نے مصطفیٰ دیاں زلفاں پھڑیاں۔ ایک روایت پڑھی چونکہ فضائل اعمال جڑا ہے نا اعمال دی جڑی فضیلت ہے یا فضیلت والی جڑی روایتاں نے اگر وہ ضعیف بھی ہون تے وہ بھی قابل قبول نہیں،
اچھا میں اس مولوی بھی پڑھتے ہیں تو میں بھی پڑھی، تو میں جڑا نتیجہ کڈیا نا، میں نتیجہ کڈیا کہ ناف تو لے کے سر تک امام حسن پاک جڑے نے سرکار دے مشابے تے پگ دیتی ہے تے سرداری سنبھال لئی ہے، تے سرکار نے جدو امام حسین پاک نو سوار کیتا کندھیاں تے قدم پھڑے، میں ایک نتیجے تے پہنچیا کہ مدینہ شریف ہے، مدینہ حضور سجدے وچ نے، امام پاک سواری کردے پے نے، پشت دے اوپر سوار نے، سبحان ربی یالا سبحان ربی یالا سبحان ربی یالا سبحان ربی یالا، اٹھاؤ پوچھو فتویٰ مولویاں دے کولوں 9 مرتبہ یا 11 مرتبہ سبحان ربی یالا پڑھیا جائے، 12ویں مرتبہ پڑھو گے یا ایک روایت ہے 10ویں مرتبہ پڑھو گے نماز باطل ہو جائے گی، تے حضور نے کتنی مرتبہ پڑھیا؟ 70 مرتبہ یا 72 مرتبہ حضور پڑھتے جا رہے ہیں، حضور پڑھتے جا رہے ہیں، طبیعت نبوت کے اندر یہ مزاج پیدا ہویا کہ سجدہ چھڑ دئیے، فجاء جبریل آ کے عرض کرتے ہیں مصطفیٰ کریم دی بارگاہ سونیا رب دا حکم ہے جنی دیر تک حسین اترے نہ اونی دیر تک سجدہ لمبا ہی کرنا ہے، تے جدوں 72 تسبیحاں ہو گئیاں پوریاں، آقا حسین تشریف لے کے آئے تھلے تے آپ اٹھے نماز کیتی مکمل، عالم تخیلات کے اندر آنکھوں میں اشارے ہو گئے، تم ہمارے ہم تمہارے ہو گئے، آکھیا نانا جی ایتھے قدم تسی پھڑے نے میدان کربلا دے اندر دین نو میں سہارا دیاں گا، ایتھے قدم پھڑ کے دلیل اے دتی ہے یا ناف تو لے کے قدمہ تک تشبیہ اس واسطے دیتی ہے کہ حضور ایتھے قدم تسی پھڑے نے، ایتھے قدم تسی نہ ڈولن دیو، اوتھے دین میں نہیں ڈولن دیاں گا۔ پھر توجہ فرماؤ کٹیاں عظمتاں شان رب العالمین نے انہاں شہزادیاں نو عطا کیتیاں نے، بلکہ ایک روایت میں سندا جاواں، ایک روایت سنو ذرا، ساڈے محلے دے اندر کسے دے گھر پتر پیدا ہو جائے، وہ بندہ کہندا ہے یار ایہو جہا نام رکھنا ہے جڑا کسے دا نہ ہوے، لیکن کوئی بندہ ایہو جہا دعویٰ نہیں کر سکیا کہ جڑا نام میں اپنے بچے دا رکھیا ہے وہ کسے بچے دا نہیں، کسے نہ کسے دا کائنات دے اندر ہو سکدا ہے، کسے بندے دا یہ دعویٰ قابل قبول نہیں کہ جڑا نام میرے بچے دا ہے اج تو پہلے کسے بچے دا نہیں رکھیا گیا، لیکن سیرت دیاں کتاباں اٹھا کے میرے مصطفیٰ دے دوتیاں دے میرے مصطفیٰ کریم دے بچیاں دے نام کڈیاں عظمتاں شاناں والے نام نے، تمام کتاباں اس بات دے اوپر متفق نے کہ رب العالمین نے زمانہ جہلیت دے اندر کسے دا نام بھی حسن رکھن دی جسارت نہیں ملی، کسے نو امتحان ہی نہیں کیا، سب تو پہلا نام دنیا دے اندر جدا حسن رکھیا گیا ہے مصطفیٰ کریم دا نواسا امام حسن پاک نے، کسے دا نام نہیں رکھیا گیا، کسے بندے نو اے جناب سعادت حاصل نہیں ہوئی، کسے بندے نو اے جناب چیزاں حاصل نہیں ہوئیاں جڑیاں مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے نواسیاں نو حاصل ہوئیاں نے۔ حضرات توجہ کرے آج ذرا میں دو چار گلاں عرض کرتا جاواں آپ دی شان دے اندر تاکہ پتہ چل جائے جڑا مقام جڑیاں عظمتاں جڑیاں شاناں مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے نواسیاں نو رب العالمین نے عطا فرمائیاں نے، خدا دے مقام برا اور برا ہے۔ حضرت زبیر بن عوام رضی اللہ تعالیٰ عنہ میرے کریم آقا دے صحابی نے، آپ دے ایک بچے آپ دے ایک بیٹے آپ دے نال سفر دے اوپر جا رہے ہیں، حضرت امام حسن سفر کرتے ہیں پہ سفر کردیاں جناب کی ہویا رستے دے اندر گئے نے، آپ نے فرمایا اے میرے غلام مصطفیٰ کریم دے غلام لگتا ہے کوئی تھکاوٹ ہو گئی جے کوئی سستا نہ لئیے، عرض کیتا حضور جو تہاڈا حکم ہے اسے طرح کر لینے ہیں، آپ نے عرض کیتا حضور کتھے آرام کرنا ہے، فرمایا جتھے کوئی جگہ لب جائے، تو جگہ دیکھی گئی کوئی جگہ ایسی نہیں جتھے آرام کر لئیے، کوئی ایسی جگہ نہیں جتھے سایہ ہوئے اتھے آرام کر لئیے، آخر کھجوراں دا ایک باغ کول موجود ہے، کھجوراں دے اس باغ دے اندر کوئی پودا بھی ایسا نہیں جے دے اوپر کوئی چھاں ہوئے، جے دے اوپر کوئی پھل لگائے ہوئے، بھوک دا بھی عالم موجود ہے، آپ نے فرمایا کوئی بات نہیں، انہاں کھجوراں دے مڈاں دے نال بستر لا دیتے جان، ایک موڑ دے نال اپنا بستر لا لیا، دوسرے موڑ دے نال حضرت امام حسن دا بستر لا دیتا، آپ لیٹ گئے نے، کول بندہ کہن لگا مسافر نے کھان بھی کچھ نہیں، فرمایا انج نہ آکھ اسی مصطفیٰ کریم دے دوتے ہیں، اسی مصطفیٰ کریم دے نواسے ہیں، تو آکھیا ہے کچھ نہیں سارا کچھ ساڈے کول موجود ہے، انہیں آکھیا او کیویں، فرمایا اگر تو کچھ طلب کرنا ہے تے دس، اگر تو کچھ طلب کرنا ہے تے دس، کہنے لگا حضور اگر کھجوراں مل جان
اگر کھجوراں مل جان پتہ انہوں بھی ہے کہ باغ دے اندر جناب کھجوراں نہیں، انہوں بھی پتہ ہے کہ جناب پودا ہرا کوئی نہیں. آپ نے فرمایا کوئی گل نہیں، اسی بھی اس نبی دی جادہ جڑے ادی مارن تے پانی دا چشمہ جاری ہو جاوے، اسی بھی اس نانے دے نواسے ہاں جڑا لوابے دہن پاوے تے پانی باہر آ جاوے، جڑا لوابے دہن پاوے تے پانی دے چشمے جاری ہو جان، جڑا نبی اپنے جناب ید اللہ والا ہاتھ اپنے پیالے کے اندر رکھے تے چشمے جاری ہو جاوے. اسی بھی اس بابے دے لگتے جگرا جنگے صفین دے موقع تے جناب پادری نے آکھیا یہ پتھر دے اندر چشمہ جاری نہیں ہو سکتا. مولا مرتضیٰ نے فرمایا کوئی بات نہیں، میں بھی تے اس نبی دا دماد آنا، میں بھی تے اس نبی دی جاد آنا جنہیں پانی دے وچوں اڈیاں مار کے جناب زمین چوں چشمہ جاری کیتا ہے. آپ نے زمین تے سوٹا ماریا، پتھر تے سوٹا ماریا، پانی دا چشمہ جاری ہو گیا. پادری کہندا کلمہ پڑھا کے مسلمان کرو. فرمایا کی ویکھیا ہے؟ کہنے لگا اسی اپنی تورات کے اندر پڑھیا ہے جڑا اے پتھر دے وچوں پانی نکلیا ہے نا، یا نبی جاری کرے گا یا نبی دا دماد جاری کرے گا. تے دسو تسی ہے کون ہو؟ فرمایا میں نبی دا دماد ہاں، میرا نام علی المرتضیٰ ہے، میرا نام حیدر کلار ہے. حضرات محترم توجہ کریا جے ذرا، میرے آقا حسن نے کی کیتا؟ آپ اٹھ کے بیٹھے نے، وضو فرمایا، وضو فرما کے اپنے ہاتھ جاری کیتے، ہاتھ اٹھائے نے، عرض کیتا الہ العالمین تیرے نبی دا بیٹا، تیرے نبی دا نواسا دعا کر دے مولا رب العالمین اس باغ نو ہرا کر دے، اس پودیاں نو ہرا کر دے. آپ نے دعا منگی، دعا منگ کے فارغ ہوئے نے، رب العالمین نے باغ دا باغ ہی ہرا فرما دیتا. بخنے یار سخاواں مولا حسن دیاں، بخنے یار سخاواں مولا حسن دیاں، اچیاں نے یار عطاواں مولا حسن دیاں. جے چاہندے ہو امن ہووے وچ دنیا دے، جے چاہندے ہو امن ہووے وچ دنیا دے، جے چاہندے ہو امن ہووے وچ دنیا دے، پھر من لو پاک سلاماں مولا، پھر من لو پاک سلاماں مولا. حضور کڈیاں عظمتاں شانہ نے، بلکہ سنو نا ذرا ایک روایت حضرت شاہ اسماعیل بخاری رحمت اللہ تعالی علیہ المعروف کرما والی سرکار اپنی کتاب معدن کرم دے اندر بیان فرماندے نے. ایک دو میاں بیوی امام الانبیاء دی بارگاہ چائے نے، مسجد نبوی میرے آقا دے غلاماں دا مجمع لگا ہویا ہوے، حضور دے غلام تشریف فرما نے، دو میاں بیوی آندے نے پے. راوی کہن لگا جڑے دو میاں بیوی آ رہے نے انہاں دا رنگ سفید ہے، لیکن جڑا ایک نال بچہ ہے او دا رنگ کالا ہے. دونے میاں بیوی آ کے امام الانبیاء دی بارگاہ عرض کیتا حضور سانو ایک مسئلہ درپیش آ گیا ہے. آقا نے پوچھا کیڑا مسئلہ ہے؟ عرض کیتا حضور میں جہاد تے گیا سا، میری بیوی پچھوں حاملہ سی، میں جدوں واپس آیا ہے تے میرے گھر پتر پیدا ہویا ہے، لیکن پریشانی دی گل اے وے میرا بھی رنگ چٹا تے میری بیوی دا بھی رنگ چٹا ہے تے پتر دا رنگ کالا ہے. مینوں ڈاؤٹ اے وے، مینوں شک اے وے، لگدا میری بیوی نے کوئی غلط کام کیتا ہے جدی وجہ تو پتر ساڈے نال میچ نہیں ہو رہا، رنگ ساڈے نال میچ نہیں ہو رہا. ہلے فیصلہ نہیں فرمایا. اس اسناد دے اندر کی ہویا؟ مسجد نبوی شریف دا دروازہ کھلیا، حضرت امام علی مقام امام حسن تشریف لے کے آ گئے. جدوں شہزادہ قریب تشریف لے کے آیا وہ بچہ اٹھ کے کھڑا ہو گیا. جدوں بچہ اٹھ کے کھڑا ہویا میرے آقا حسن دے نال ملیا تے میرے آقا نے فرمایا فیصلہ ہو گیا جے، فیصلہ ہو گیا جے، فیصلہ ہو گیا جے. عرض کیتا حضور کی فیصلہ ہویا ہے؟ کوئی ارشاد نہیں فرمایا. میرے آقا نے فرمایا اے بشر تانوں مبارک ہوے، تہاڈا پتر جیڑا ہے حلالی ہے حرام دا نہیں، تیری بیوی نے کوئی گناہ نہیں کیتا. عرض کیتا حضور کیویں پتہ چلیا؟ حضور سانوں بھی پتہ چلے نا دل دی تسلی واسطے سانوں بھی دسو نا ذرا. میرے آقا نے فرمایا جدوں فیصلہ کیتا تسی فیصلہ کیتا ساڈے کول آਉਣ دا، تینوں شک پیدا ہویا میرا بیٹا پتہ نہیں حلال دا ہے یا حرام ہے، تو ایتھے آ گیا ساڈی بارگاہ وچ مسئلہ رکھیا. تیرا بیٹا موجود سی، میرا پتر حسن اٹھ کے تشریف لے کے آیا. جدوں گھروں مسجد دے اندر تیرا پتر اٹھ کے کھڑا ہو گیا. اس بات دی دلیل ہے جڑا بندہ حلالی ہوندا ہے نا اہل بیت دا بے ادب نہیں ہو سکدا.
تیرے پتر نے میرے پتر دا ادب کیتا ہے، اٹھ کے کھڑا ہو گیا ہے، تے اس بات کی دلیل ہے جے حلالی نہ ہوندا تے کدی بھی اٹھ کے کھڑا نہ ہوندا۔ حضور نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم مسجد نبوی شریف دے اندر تشریف فرما نے تے میری سرکار نے اپنے شہزادے نو کندھیاں تے چکیا ہے تے میری سرکار نے فرمایا لوگو اے میرا پتر سردار ہے، جڑا اے دے نال محبت کرے گا نا، جڑا اے دے نال محبت کرے گا وہ سمجھ لو میرے نال محبت کرے گا، تے جڑا میرے نال محبت کرے گا اللہ او دے نال محبت کرے گا۔ تو میں اللہ نو بھی عرض کیتا ہے مالکا جڑا اے دے نال محبت کرے تو بھی او دے نال محبت کر۔ ایک جگہ دے اوپر نا امام حسن پاک سرکار خطبہ دے رہے سی، خطبہ جمعہ دا خطبہ دے رہے تے ایک قبیلہ آزز دے وچوں ایک بندہ کھڑا ہویا، جویں میں بیان کردا پیا تو کوئی بندہ اٹھ کے کھڑا ہو کے سوال کردا علامہ صاحب قاری صاحب کی بلا کوئی مسئلے تے بھی روشنی پا دیو، تے یا کوئی بندہ کہے جی میرا تعارف کرانا شروع کر دے کہ اے فلاں بندہ ہے فلاں فلاں جگہ تو پڑھیا ہے۔ تے حضور خطبہ ارشاد فرما رہے نے تے قبیلہ آزد دے وچ ایک بندہ اٹھ کے کھڑا ہویا، فرمایا حضور ایک منٹ تسلی ذرا رکو ذرا میں ایک گل کرنی ہے۔ آپ نے سکوت اختیار کیتا، آپ نے فرمایا یا ایھا الناس اے لوگو یاد رکھو میں مسجد نبوی شریف دے اندر اپنے نبی دے کولوں اے لاجواب جملے سنے سن، میرے نبی ارشاد فرما رہے سن، میرے حضور نے فرمایا سی اس ویلے جدوں میرے آقا منبر تے تشریف فرما سی تے سجے پاسے امام حسن پاک تشریف فرما سن تے سرکار اشارہ کر کے کہہ رہے سن او لوگو انج کہہ لو کہ ابوبکر صدیق، عمر فاروق اعظم، طلحہ زبیر، جناب والا زبیر بن عوام اپنے صحابہ نو مخاطب کر کے کہہ رہے سی میرے صحابہ جڑے ایتھے موجود نے او بھی سن لو، جڑے موجود نہیں ہیں تہاڈا فرض بندا ہے تسی انہاں نو جا کے دسنا ہے۔ عرض کیتا حضور کی جا کے دسنا ہے؟ آقا نے فرمایا دسنا ہے وے کہ میں نبی ہو کے اعلان کرنا ہے جڑا میرے اس پتر دے نال محبت کرے گا رب او دے نال محبت کرے گا۔